حقانیت دی پہچان امیر ممکنات یہ موضوع ولایت دا مولا دے فضائل دا ڈھیرے لیکن آج دے جہاڑے کو نہ میں بھلا تے گال نمیے جیوے غدیر دے میدان چھ نبی علی دی ولایت دا قصیدہ بیان کی تھے میں جعفر صادق اپنے پتر اسماعیل دے ٹور ونجن دے بعد موسیٰ کاظم دی حقانیت دا قصیدہ بابے پڑے گال نمی ہے لیکن انشاءاللہ لطف و زیاد کرائے آج دا دیئے دا محرم دے دیئے گوئے امام موسیٰ کاظم دا ذکر نہ کروں تے کیندہ کرنا او کیویں میرے مولا جعفر صادق کو پتہ آل محمد کہ میرے بعد فساد سی مذہبی اسماعیلی بن سی یہ کوئی شاش امامیہ دو میرے مولا نے پورا انتظام کی تھا جو موسیٰ کاظم دی امامت ولایت ڈاکا نہ پو اللہ واسے نمی گالے کو تھوڑا جا توجہ کرائے وال پتر دا جنازہ چاہتے رستے دے وچ کپڑا ہٹا کے فرمیندن میں کھو کون ہے اکھے سی تو اڈا پتر اسماعیل کیا ہے اکھے ٹر گئے تاکہ یقین آونجے نمی تاریخ تے نمی روایتی شو نہیں کرو جلے قبرستان شائن جنازہ پڑھے نے اکھے کون ہے فرمائے تو اکھے نے کون ہے ادن مولا تو اڈا پتر ٹر گئے ایک بندے کو پیسے دیتے نے وانج میرے پتر دی نیابت چھ حج کر جو پورا یقین آونجے اے میرا پتر اسماعیل دنیا سے کوئی نہیں سارا مجمع جی میں تسا مطمئن تے توجہ پکریں دے جلے ڈٹھے نے ہوں دے بعد نمہ جملہ پیادی حوالے پکریں دا میرے مولا فرمائے الحق ما موسیٰ و موسیٰ ما الحق مشرق مغرب ہوئے بغداد ہوئے مدینہ ہوئے عرب ہوئے یاد شکر آئے کئی بے پاس حق نہیں حق موسیٰ کاظم دینا لے موسیٰ کاظم حق دینا کیا بات ہے تو دے سنا میں کو تو لگ دے میں ہزارہ دے مجمع پہ پڑھ دا آقا باب الحوائج باب المراد باب الحاجات کمالات دا سمندر مشرق مغرب دی دنیا دے وچ اللہ دا دروازہ باب الحوائج ایہو نظر دے بے باب الحوائج ہین ای ڈائریکٹ خدا دا دروازہ ہے جو آجی بغداد دے وچ فقط